سبحان اللہ جی ماشاءاللہ. نبی پاک کا کلمہ دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد صلی اللہ علیہ وسلم. ایک سخن آخری خطابی طرف دا اس کے بعد دعا کیونکہ میاں جوید لمردار صاحب کی طبیعت اللہ تعالیٰ ٹھیک ٹھاک رکھے, انہوں نے اپنی اولاد سے قائم دائم رکھے اللہ, انہوں نے واپس کر جانا ہے. میرے کام دے وچ یہ گل آخی نے کہ سائیں صاحب ایک سخن پڑھ کے دعا فرماؤ, کافی ٹائم ہو گیا. جناب چودھری محمد ریاض صاحب آپ چک پانسریاں 5 سٹار نور پلازا منڈی بہاولپور روڈ ٹھیکا, انہوں نے چودھری محمد ارشد اوانا صاحب دی طرف ویلکم اور بار بار ویلکم. اللہ دی ذات 5 سٹار نور پلازا اللہ دی ذات قائم دائم رکھے. اور میرے بھرا جناب حاجی چودھری محمد بشیر صاحب آپ چک پانسریاں حال مقیم سعودی عرب, انہوں نے اللہ دی ذات قائم دائم رکھے. جناب چودھری حاجی بشیر صاحب ساڑھے ارشد اوانا صاحب نبی پاک دے سبا شہر آ رہے ہیں, جے ٹائم لگا تے انہوں نے گل ملاقات کرے ہو کیونکہ تسی بھی اتھے رہتے ہو. حاجی بشیر صاحب سن دے ہو گئے ویر جی آخری شکر اس کے بعد دعا اس کے بعد اجازت اللہ سونے دے والے تے سرکاریں کھڑی لکھ دے رہے اپنی بچر لاوے پاک رسول بندنو حضرت مرشد دمڑی والا کرے قبول بندنو بس کر میاں محمد بخش اور موڑ قلم دا کوڑا ایس دنیا تے صدا بے نہیں رہنا کاغذ رہ گیا تھوڑا کیونکہ ہر چیز تے پھر قبضہ اللہ دی ذات ہے. ہر چیز تے عمر عباس صاحب چودھری محمد انور صاحب حاجی چک کرو جناب انصر فوجی صاحب چودھری ارشد اوانا صاحب طیب پسوال صاحب ہر چیز تے قبضہ ذات ہے. تو ٹھکا دے قبضے جما رہے ہر چیز تے قبضہ اس ذات ہے. تو ٹھکا دے قبضے جما رہے ہیں اور تیرا اپنا آپ بھی نہیں اپنا جنہوں اپنا تو بنا رہے ہیں. ہر چیز تے ہاتھ یا رکھنا ہے خالی ہاتھ جہان تو جا رہے ہیں تے قصور بند مانگو سوچ سمجھ کے تے تو کھاوے چ جوان دکھا. بس کر میاں محمد بخش اور موڑ قلم دا کوڑا ایس دنیا تے اساں بے نہیں رہنا کاغذ رہ گیا تھوڑا. اے میرے پاک پروردگار اللہ, اے میرے سونے رب, اے میرے پالن ہار اللہ, میرے رحیم کریم اللہ, 70 ماہ جنہیں پیار کرنے والے اللہ, ساڑھے چودھری محمد ارشد عمر صاحب نو, اوانا صاحب نو, حاجی چکرے نو, میرے سونے اللہ اپنے محبوب دے پاک روزے دی سوڑی زیادت کرائے ہو. میرے پاک پروردگار اور
صحیح سلامت واپس اپنے گھر لے آوے اپنی اولاد دے وچ میرے سونے پاک پروردگار اللہ انہاں تہاڈی پاک پاکیزہ محفل سجائی ہے انہاں تہاڈے نام دی محفل رکھی ہے سونا کلمہ پاک دا ذکر ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک پیش کی گئی میاں صاحب دا پاک کلام پیش کیتا گیا اور بڑے دور دراز کی مہمان تشریف لے آئے اور جناب بہت مہربانی جناب نمبردار میاں جویل صاحب سوچ شریف نگالے دی جڑے انہاں دی طبیعت بھی ناساز آئی اور انہاں دے نال جڑے انہاں دے بھرا آئے نے سوچ شریف تے انہاں دے نال انہاں نوں بھی میرے سونے اللہ قائم دائم رکھی اپنے محبوب دے صدقے انہاں نوں جو بیماری ہے لا کے انہاں بیماری نوں دور فرمائی میرے اللہ کیونکہ اے دے اچھے لوگ میدان دے وچ بندے دی عزت بنا والے بندے دا روح بنا والے میرے اللہ اینج دے بندے دنیا تے قائم رہے چودھری محمد انور خان حاجی چک انہاں دی اولاد نے میرے اللہ قائم دائم رکھی اور بابا جی حاجی محمد خان محروم انصر فوجی صاحب دے والد چودھری انور صاحب دے والد میرے سونے پاک پروردگار اللہ انہاں نوں جنت وچ اعلی مقام عطا فرمائے جناب چودھری محمد ارشد ممبر صاحب دے والدین نوں قائم دائم رکھو جے ٹر گئے تے انہاں نوں جنت دے اعلی مقام عطا فرمائے اے میرے پاک پروردگار اللہ کھچ بندے تو سانو بچایو کھچاں تو میرے اللہ بچایو اچھے بندیاں نال گھر کھلون روے جنت تک زندگی اے میرے پاک پروردگار اللہ اج دی محفل اپنے محبوب دے صدقے تعالی کملی علیہ آقا دے صدقے تاجدار مدینہ دے صدقے اللہ لال دے مالک جی دے صدقے رحمت اللہ العالمین پاک دے صدقے امام حسن امام حسین بادشاہ دے نانا پاک دے صدقے میرے پاک پروردگار اللہ اج دی محفل اپنی بارگاہ عالیہ دی قبول دے ذرا 5 منٹ واسطے ہاتھ کھڑے کرو اے میرے سونے پاک پروردگار اللہ ایک اج دی پاک پاکیزہ محفل اپنی بارگاہ عالیہ دی قبول دے منظور فرمائے بالخصوص پاک محمد عربی انہاں دی آل پاک دے صدقے محمد آل محمد صدقے یا علی اسلام دی اولاد دے صدقے بالخصوص امام حسن امام حسین علیہ السلام دے صدقے 12 امام 14 مسلم پاک دے صدقے غازی پاک عباس مختار وفاد شہنشاہ دے صدقے اور محمد پاک دے صدقے بھائی پاک دی پاک جوڑی دے میرے سونے پاک پروردگار اللہ اے اج دی محفل پاک اپنی بارگاہ عالیہ دی قبول تنظیم فرمائے اور اس محفل پاک دے اگر جڑا نہیں مدینے شریف گیا نہیں عمرہ کیتا نہیں حج کیتا میرے اللہ انہاں نوں توفیق دے او بھی آپ عمرہ کر کے آؤ حج کر کے آؤ تواڈے محبوب دا دیس ویکھ کے آؤ تواڈے محبوب دا شہر ویکھ کے آؤ